بسم الله الرحمن الرحيم ساڈے دل دا بیتی اللہ ساڈی جان لائے مجبوری ساڈے دل دا بیتی اللہ ساڈے دل دا بیتی اللہ ساڈی جان دائے مجبوری سانو بیت اللہ دکھلا دے سانو بیت اللہ دکھلا دے ساڈی حسرت ہو جائے پوری ساڈے دل دا بیتی اللہ ساڈی جان دائے مجبوری سانو بیت اللہ دکھلا دے سانو بیت اللہ دکھلا دے ساڈی حسرت ہو جائے پوری اللہ سونے کرم کما دے اللہ سونے کرم کما دے سانو اپنے گھر پہنچا دے اللہ سونے کرم کما دے سانو اپنے گھر پہنچا دے تو کوئی اسباب بنا دے تو کوئی اسباب بنا دے نہیں چلی جاندی دوری ساڈے دل دا بیتی اللہ ساڈی جان دائے مجبوری سانو بیت اللہ دکھلا دے سانو بیت اللہ دکھلا دے ساڈی حسرت ہو جائے پوری ربا تیرے درد دوالے ربا تیرے درد دوالے ربا تیرے درد دوالے گما نالے حجر اسود چما ربا تیرے درد دوالے گما نالے حجر اسود چما ہاتھ چک چک کے میں ماکھاں ہاتھ چک کے میں تینوں آکھاں جے ہو جاوے منظوری ساڈے دل دا بیتی اللہ ساڈی جان دائے مجبوری صدق اللہ العظیم ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات واسطے جو اللہ تعالیٰ ساری کائنات دا خالقی مالکی رازقی داتا و دستگیر اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی لکھاں کروڑاں ہزاراں بے شمارہ درود و سلام دا نزول ہوئی دوستو بزرگوں نوجوان ساتھیوں اور سننے والی میری اسلامی روحانی ماں اور بہنوں تمہارے سامنے اللہ دے قرآن اندرو سورہ احزاب اس دی آیت نمبر 40 دی تلاوت کیتی ہے دعا کرو اللہ پاک مینوں صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے مینوں اور تسانوں سارے انو اللہ تعالیٰ سن سنا کے عمل کرنے دی توفیق عطا فرمائے آج 27 مئی ہے اور اس تو ایک دن پہلے یعنی 26 مئی نو اس دنیا دا بہت ہی گندا اور کٹگیا انسان نبوت دا ڈاکو جنوں مرزا غلام احمد قادیانی کیا جاندہ ہے 1908 دے اندر 26 مئی نو او لیٹرین دے اندر مریا اللہ اکبر کبیرہ ایسے مناسبت دے نال آج ملک پاکستان دی اکثر مساجد دے اندر ختم نبوت دے موضوع نو بیان کیتا جا رہا ہے اللہ اکبر کبیرہ اللہ پاک نے قرآن مجید اندر اعلان فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ وخاتم النبیین فرمایا میرا محبوب پیغمبر اللہ اکبر نئی محمد صلی اللہ علیہ وسلم تواڈے مرداں وچوں کسے دے حقیقی باپ لیکن وہ اللہ دے رسول نے وخاتم النبیین اور خاتم النبیین نے ختم نبوت دا تاج پا کر کے آن والے نے
اللہ پاک نے میرے محبوب پیغمبر دی آمد دے پھر نبوت دا دروازہ بند کر دیتا، اور آپ نے ایک مقام تے فرمایا لوگوں آنا والساعۃ کہاتین، آپ نے 2 انگلیاں دا اشارہ کر کے فرمایا کائنات والیوں میں اللہ دا محبوب پیغمبر اور قیامت جویں 2 انگلیاں نال نال نے نا ایویں اسی کٹھے آئے ہیں، یعنی میرے تو بعد قیامت آ سکتی ہے، کوئی نواں نبی نہیں آ سکتا۔ اللہ اکبر کبیرہ۔ اور یاد رکھیا جے اے مرزا غلام احمد قادیانی اے 1840 دے لگ بھگ اس دہائی اندر پیدا ہویا، اور انہیں نبوت تے ڈاکہ ماریا۔ اللہ اکبر کبیرہ۔ انہیں کئی ایک دعوے کیتے، سب تو پہلا دعویٰ کرتا ہے کہ میں مجدد دین ہاں، میں دین دی نشو نما کرنے واسطے اے جڑے گا سنتاں یا جڑیاں احکامات اے لوگ بھول چکے نے انہاں نو تر و تازہ کرنے واسطے مجدد دین بن کر کے آیا ماں۔ پھر ایک نے دعویٰ کیتا میں مسیح موعود بن کر کے آیا، میں عیسیٰ بن کر کے آیا، کدی کہندہ عین اللہ نعوذ باللہ میں اللہ تعالیٰ دی اکھ بن کر کے آیا، اور کدی کہندہ میں نبی آخری نبی بن کر کے آیا، اور کدی کہندہ میں ذلی اور بروزی نبی بن کر کے آیا ماں۔ اللہ اکبر کبیرہ۔ لیکن ان دے سارے دعوے باطل نے، کیونکہ اللہ پاک نے قرآن مجید دے اندر کم و بیش 100 ایسی آیات نو نازل کیتا ہے جنہ اندر کئی آیتاں قطعی الدلالہ، کئی آیتاں نص الدلالہ، اللہ اکبر کبیرہ، دلالت النص دے ذریعے، اور کئی قطعی الثبوت فرمایا او نبی پاک دی ختم نبوت دے اتے دلالت کر دیاں نے، اور نبی پاک دی احادیث وچوں 210 ایسیاں حدیثاں نے جیڑیاں صرف نبی پاک دی ختم نبوت نو ثابت کرنے واسطے نے۔ اور یاد رکھیا جے ختم نبوت چھوٹا جہا مسئلہ نہیں، اونی دیر تکرا کوئی بندہ مسلمان نہیں ہو سکتا جنی دیر تکرا نبی پاک دی ختم نبوت دے اندہ ایمان نہیں آئے گا۔ اللہ اکبر۔ نبی پاک نو اللہ پاک نے 2 تاج عطا فرمائے، ایک نبوت دا تاج ہے، ایک ختم نبوت دا تاج ہے۔ جنی دیر تک ساڈا ختم نبوت دے ایمان نہیں ہوئے گا، ساڈا کلمہ تے ساڈا اسلام بھی قابل قبول نہیں ہوئے گا۔ اور اتنا اہم مسئلہ اگر تسی تاریخ نو پڑھو نا تے نبی پاک دے دور اندر کنیاں ہی جنگاں ہوئیاں، انہاں ساریاں جنگاں دے وچ نبی پاک دے 250 صحابہ شہید ہوئے نے، لیکن نبی پاک دی وفات تو بعد جڑی سب تو پہلے ختم نبوت دی جنگ لڑی گئی مسیلمہ کذاب دے نال ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے دور خلافت دے اندر اے پہلی جنگ جڑی ختم نبوت دی خاطر لڑی گئی ہے، اس ایک جنگ اندر نبی پاک دے 1200 صحابہ شہید ہوئے نے۔ پھر مسیلمہ کذاب نو قتل کیتا گیا ہے 1200 شہادتاں تو بعد، یعنی باقی ساریاں جنگاں، جنگ بدر، جنگ احد، حنین خیبر، انہاں ساریاں جنگاں دے صرف 250 صحابہ شہید ہوئے، اور اکو ختم نبوت دی جنگ اندر نبی پاک دے 1200 صحابہ شہید ہوئے۔ اندازہ لگاؤ کہ ختم نبوت دی کنی اہمیت ہے۔ اللہ اکبر۔ اور اس جنگ تو بعد اس جنگ اندر تقریباً 800 ایسے صحابہ سن جڑے قرآن دے قاری سی اور قرآن دے حافظ سن جڑے شہید ہوئے، تے صحابہ کرام نے پھر مشورہ کیتا اے ابو بکر صدیق جی ایویں تے جنگاں کئی حافظ قرآن شہید ہو جان گے تے قرآن کے ساڈے کو دور نہ چلا جائے، ان دی حفاظت واسطے آپ قرآن مجید نو ایک کتابی شکل اندر محفوظ کر لئیے۔ پھر صحابہ کرام نے مشورہ دیتا، ابتدا اندر ابو بکر صدیق نے انکار کیتا، لیکن پھر سارے حالات نو سامنے رکھ دیا ہویا قرآن نو جمع کرندہ اے فیصلہ ہویا۔ لیکن میں صرف دسنا چاہنا کہ ختم نبوت دی خاطر نبی پاک دے صحابہ نے
جانا قربان کر دیتیاں، اپنا چمن تے امن قربان کر دیتا، اپنی کل کائنات قربان کر دیتی، لیکن مسیلمہ کذاب اٹھیا تے انہوں قتل کر دیتا گیا، اسود انسی اٹھیا تے انہوں قتل کر دیتا گیا، مختار سخفی اٹھیا انہوں قتل کر دیتا گیا، جننے بھی جھوٹے نبوت دے دعوے دار آئے ساریاں نال جنگ ہوئی ہے، قتال ہو جائے، اللہ اکبر کبیرہ۔ اور نبی پاک نے فرمایا میری امت دے اندر سلاسون دجالون کذابون 30 ایسے لوگ آن گے، اللہ اکبر کبیرہ، یزعم انہ نبی، جڑے دعویٰ کرن گے اسی نبی بن کر کے آئے ہیں، لیکن میرے آقا نے فرمایا اللہ اکبر کبیرہ وانا خاتم النبیین لا نبی بعدی، اور میرے صحابہ یاد رکھیے جے میں آخری نبی بن کر کے آیا، انا خاتم النبیین، میں ختم نبوت دا تاج پہن کر کے آیا، میں خاتم النبیین بن کر کے آیا، میں آخری نبی بن کر کے آیا۔ اگے مزید وضاحت فرمایا لا نبی بعدی، میرے تو بعد کوئی نبی نہیں آئے گا جڑا میرے تو بعد آ کر کے نبوت دا دعویٰ کرے گا، دجالون کذابون، او دجال ہوئے گا، او کاذب ہوئے گا، او جھوٹا ہوئے گا، جہنم دا کتا تے ہو سکتے، لیکن میرے تو بعد کوئی آ کر کے نبی نہیں ہو سکتا۔ بلکہ غور کریا جے میں ختم نبوت نو اج بیان کرنے، اللہ اکبر۔ آ میرے مسلمان ویران، امام الانبیاء خطیب الانبیاء سید البشر نل پیار کرن والے، حسنین کریمین دے نانا جان نل پیار کرن والے، میرے نبی دے ادنا اشارے دے اپنا تن من دن اپنی کل کائنات نو قربان کرن والے، اللہ دا قرآن نبی پاک دی ختم نبوت نو اس انداز نال بیان کر داوے۔ اللہ پاک فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ فرمایا اللہ اکبر کبیرہ، میرا محبوب پیغمبر اللہ دا رسول بن کر کے آیا وے، خاتم النبیین، اور خاتم النبیین بن کر کے آیا ہے، میرے نبی تو بعد کوئی نبی نہیں آئے گا، اللہ اکبر کبیرہ۔ اور غور کریا نا، میں جس چیز دا اعلان کرنا چاہنا ہوں، میرے محبوب پیغمبر نے فرمایا میں اللہ دا آخری نبی بن کر کے آیا ہوں۔ ایک حدیث پاک اندر موجود ہے، غور کریا جے میرے آقا اعلان فرما نے انی آخر الانبیاء و مسجد آخر المساجد، اے صحیح مسلم دی حدیث، میرے نبی نے فرمایا انی آخر الانبیاء، میں سارے نبیاں تو آخر نبی بن کر کے آیا ہوں، میرے تو پہلے سارے نبی دنیا تے آ چکے نے، اپنا اپنا وقت گزار کے او فوت ہو کر کے قبر اندر جا چکے نے، سوائے عیسیٰ نبی دے۔ اللہ نے عیسیٰ نبی نو زندہ آسمان تے اٹھا لیا وے، او قرب قیامت دوبارہ زمین تے نازل ہون گے، لیکن اللہ دی قسم اٹھا کر کے کہنا، میں اپنے ہاتھ اندر قرآن پکڑ کے کہہ رہا ہوں، جدو عیسیٰ نبی قرب قیامت دوبارہ نازل ہون گے، وہ ایک نبی دی حیثیت نال نازل نہیں ہون گے، بلکہ میرے محبوب پیغمبر دا امتی بن کر کے نازل ہون گے۔ انہوں نے اپنی زندگی اندر ایک دعا کی تھی، ایک حدیث پاک اندر موجود ہے، اللہ پاک نے تمام نبیوں نے ایک اختیاری دعا دیتی تھی، ایک ایسی دعا دا ہر نبی نو اللہ پاک نے آفر کی تھی کہ وہ جیڑی بھی دعا کرو گے میں اللہ تواڈی دعا قبول کروں گا۔ سارے نبیوں نے اپنے اپنے انداز وہ دعا قبول کر گئے، وہ دعا منگ کے قبول کروا لے گئے، لیکن عیسیٰ نبی نے دعا کی تھی، اللہ میری یہ دعا ہے کہ میں نو آخری نبی دا امتی بنا دے۔ اللہ فرماندا ہوندا تے زمانہ بڑا بعد اندر آنے والا وے، لیکن اے میرے نبی عیسیٰ میں تیری دعا قبول کر لینا وا، میں تینوں زندہ آسمان تے اٹھا لواں گا۔ آج عیسیٰ نبی دوسرے آسمان تے موجود نے، قرب قیامت اللہ اکبر کے متواتر احادیث نے، اللہ اکبر کئی ایک احادیث نے، جناب دمشق دے اندر جامع مسجد ہوئے گی، امام مہدی نبی پاک دی امت دے اندر ایک امام
ایمان والا وے جڑا قرب قیامت آئے گا جن دی والدہ دا نام اللہ اکبر آمنہ ہوئے گا انہاں دے والد دا نام عبداللہ ہوئے گا اور انہاں دا اپنا نام محمد ہوئے گا اور انہاں دا لقب مہدی ہوئے گا جنہوں امام مہدی کیا جاندہ ہے اے وقت دے امیر المؤمنین بن جان گے مومنہ تے مسلمانہ دے حکمران ہون گے اور عصر یا زور دی نماز دا وقت ہوئے گا این کر کے دمشق دی جامع مسجد دے اندر این کر کے صفاں بن جان گیاں اللہ اکبر کبیرہ ایک مکبر تکبیر کہنے شروع کرے گا حالی تکبیر پڑھے گا یا شروع کرے گا اینی دین این کر کے شور پہ جائے گا این کر کے مسجد دے منار تے این دو فرشتیاں دے پرا تے ہاتھ رکھتے اللہ دا نبی عیسیٰ نازل ہو جائے گا این کر کے منار دے اوپر لے آ کر کے این کر کے فرشتے انہوں اتار دیں گے پھر وہ اعلان کریں گے کہ سیڑھی لے کر کے آنا منار تے سیڑھی لگا کر کے اللہ دے نبی نے ایک ایک گل دس چڑھیے فرمایا سیڑھی لگا کر کے منار تو تھلے اتارے آ جائے گا اس وقت عیسیٰ نبی دے سر تے ٹوپی نہیں ہوئے گی پگڑی نہیں ہوئے گی سر ننگا ہوئے گا اور حدیث پاک اندر موجود ہے انہاں دے سر دے اتے پانی دے قطرے انج ہون گے جویں ہنے غسل کر کے آئے نے جدوں سر نوں جکان گے تے پانی دے قطرے جویں چاندی چمک دیے اس طریقے نال چمک دے ہون گے ایویں ننگے سر کر کے پوڑی تاری سیڑھی تانی مینار تو تھلے اترن گے اور امام مہدی کہن گے تعال صلی نا یا عیسیٰ بنا اے عیسیٰ نبی جی آ کر کے نماز پڑھاؤ نا آ کر کے تعال صلی نا نماز پڑھاؤ نا یہ مسئلہ امام تو پیچھے ہٹن لگن گے لیکن میں قربان جاواں عیسیٰ نبی اشارہ فرمان گے کہن گے مکانہ کا یا مہدی او امام مہدی اپنی جگہ تے ٹھہر جا اپنی جگہ تے رہنا مسئلہ نہ چڑھ حاضر تکریمت حاضر الامتی ایک کہے گا آج میں نبی بن کر کے نہیں آیا میں تے آخری نبی دا امتی بن کر کے آیا ماں آج امام تسی کرواؤ گے میں عیسیٰ تواڈے پیچھے نماز ادا کراں گا او پہلی نماز جدوں نزول ہوئے گا نا امام مہدی دے پیچھے پڑھ کے پوری دنیا نو پیغام دین گے آج میں نبی دی حیثیت نال نہیں آیا بلکہ میں امتی دی حیثیت نال آیا ہوں وہ پہلی نماز پیچھے پڑھن گے بعد اندر نمازاں پڑھاون گے لیکن پہلی نماز پیچھے پڑھ کے کہن گے تکریمت حاضر الامتی اس امت دی فضیلت ہے میں اللہ دا نبی عیسیٰ دعا کر کے آخری نبی دا امتی بنیا ہوں برکہ خدا را توجہ کرے آجے میرے محبوب پیغمبر دی ختم نبوت دے حوالے نال آپ نے فرمایا انی آخر الانبیاء و مسجدی آخر المساجد فرمایا میں سارے نبیاں تو آخر تے دنیا تے تشریف لے آیا ماں سب تو آخر تے پیدا ہویا ماں سب تو آخر تے دنیا تے آیا ماں و مسجد آخر المساجد اور میری مسجد ساریاں مسجداں وچوں آخری مسجد ہے ایندا معنی کیے ایندا معنی دوجی حدیث اندر بھی موجود ہے لیکن میں پہلے ایتھے وضاحت کر دے پھر دوسری حدیث پڑھنا وا میرے نبی نے فرمایا جننے بھی اللہ دے نبی دنیا تے آئے نے انہاں نے آ کر کے ایک معبد خانہ تیار کیتا ہے اپنے اپنے انداز اندر اس گھر دا جو بھی نازی کنیسہ سی اللہ گرجا سی یا مسجد سی اپنے اپنے دور اندر ہر نبی نے جدو دنیا تے آئے نے نبوت دا اعلان کیتا انہاں نے ایک عبادت خانہ تیار کیتا دوجے لفظاں اندر ہر نبی نے ایک مسجد تیار کیتی ہے وہ مسجد نبی دے نام دے مشہور ہوئی ہے اللہ اکبر کبیرہ ایویں میں آخری نبی آ کر کے میں مسجد نبوی نو تعمیر کر دیتا ہے اے آخری مسجد جنوں کوئی نبی تعمیر کرے گا اس تو بعد قیامت تک مسجداں تے تعمیر ہوندیاں رہن گیاں لیکن انہاں دے بانی اس آخری نبی دے امتی ہون گے کوئی نبی نہیں ہوئے گا جنوں نبی تعمیر کرے گا وہ دنیا تے آخری مسجد جنوں مسجد نبوی کیا جاندا ہے میں آنا آخر الانبیاء میں سارے نبیاں تو آخر تے آیا ماں و مسجدی آخر المساجد اور میری آخری مسجد نبوی جنوں کوئی نبی تعمیر کر داوے اور دوسری حدیث اندر اور بھی وضاحت موجود ہے فرمایا آنا خاتم الانبیاء و مسجدی خاتم مساجد الانبیاء جویں میں نبیاں دے وچوں آخری خاتم النبیین بن کر کے آیا ماں ایویں میری مسجد بھی خاتم مساجد الانبیاء اے سارے نبیاں دیاں مسجداں وچوں آخری خاتم النبیین دے لحاظ نال اے آخری مسجد جنوں اللہ دے نبی نے تعمیر کیتا ہوئے
میرے نبی نے اعلان فرمایا کہ میرے تو بعد کوئی نبی نہیں آئے گا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے آقا نے بڑے پیارے الفاظ بیان کیتے، غور کریا جی۔ لا نبی آبادی، لا نبی آبادی، خود میرے نبی نے، خود میرے نبی نے بات یہ بتا دی، خود میرے نبی نے بات یہ بتا دی۔ لا نبی آبادی، لا نبی آبادی، ہر زمانہ سن لے، ہر زمانہ سن لے، ہر زمانہ سن لے یہ نوائے ہادی۔ لا نبی آبادی، لا نبی آبادی، لمحہ لمحہ ان کا ہوا میں، لمحہ لمحہ ان کا ہوا کے جگمگانے والا، جگمگانے والا، آخری شریعت کوئی آنے والی، آخری شریعت کوئی آنے والی، نہ ہے لانے والا، نہ ہے لانے والا، نہ ہے آنے والا، نہ ہے لانے والا۔ لہجائے خدا میں، لہجائے خدا میں، لہجائے خدا میں آپ نے صدا دی۔ لا نبی آبادی، لا نبی آبادی، خود میرے نبی نے بات یہ بتا دی۔ لا نبی آبادی، لا نبی آبادی، تھے اصول جتنے ان کے ہر سخن میں، تھے اصول جتنے ان کے ہر سخن میں، نظم ہو گئے ہیں، نظم ہو گئے ہیں، دی کے سارے رستے، دی کے سارے رستے آپ تک پہنچ کر ختم ہو گئے ہیں، ختم ہو گئے ہیں۔ ذات حرف آخر، ذات حرف آخر، بات انفرادی، ذات حرف آخر، بات انفرادی۔ لا نبی آبادی، لا نبی آبادی، خود میرے نبی نے بات یہ بتا دی۔ لا نبی آبادی، لا نبی آبادی، ان کے بعد ان کا مرتبہ کوئی بھی پائے گا نہ کوئی، پائے گا نہ لوگو، ذلیا بروزی، ذلیا بروزی، اب کوئی پیغمبر، ذلیا بروزی، اب کوئی پیغمبر آئے گا نہ لوگو، آئے گا نہ لوگو۔ آپ نے یہ کہہ کر، آپ نے یہ کہہ کر مہر ہی لگا دی، آپ نے یہ کہہ کر مہر ہی لگا دی۔ لا نبی آبادی، لا نبی آبادی، فرمایا میرے تو بعد کوئی نبی نہیں، لا نبی آبادی، میرے تو بعد کوئی نبی نہیں آئے گا۔ برکہ غور کرے آجے، اللہ اکبر کبیرہ۔ ایک اور حدیث تے غور کرے آئے نا، صحیح بخاری شریف اندر حدیث موجود ہے۔ میرے نبی نے اعلان فرمایا، آپ ختم نبوت دا مسئلہ صحابہ نو سمجھا رہے ہیں۔ آپ نے فرمایا میرے صحابیو، کسے بندے نے ایک محل تیار کیتا ہے، این کر کے سونے چاندی دیاں اٹاں لگائیاں نے، اینا خوبصورت محل بنایا ہے کہ محل دیکھ کیا کہنے۔ آپ نے فرمایا مثالی و مثل الانبیاء کمثل رجل بنا دارا فاکملها واحسنها الا موضع اللہ بنا۔ میرے آقا اعلان فرما دینے، میری مثال اور باقی سارے نبیاں دی مثال ایک محل جیسی ہے۔ ایک بندے نے محل تیار کیتا، ایک کوٹھی تیار کیتی ہے، فاکملها واحسنها، انہیں سارا محل مکمل کر لیا وے، اندیاں کھڑکیاں دروازے، اندے تمام معاملات، اینا سونا محل بنایا وے، اللہ موضع اللہ بنا، لیکن ایک اٹ دی جگہ باقی چھڑ دیتی ہے۔ پھر لوکاں دی دعوت کر دے، اے سارے لوگ آ کر کے محل نو ویکھ دے نے، جڑا بھی محل اندر داخل ہوندا ہے تے حیران رہ جاندا ہے کہ ایڈا خوبصورت محل ہے، اینا پیارا محل ہے۔ وہ محل دیاں تعریفاں ہی کردا رہندا ہے، لیکن جدوں محل تو باہر نکلن لگدا ہے نا تے دروازے دے قریب ایک اٹ دی جگہ خالی ہے۔ وہ مالک نو کہندا وے جن نے دعوت
کیتی تے محل بنایا ہے کہندا ہے یار کتے ایتھے بھی ایک اٹ لگا دتی جاندی تے محل اور بھی زیادہ خوبصورت ہو جاندا اے سارا محل بالکل ٹھیک ہے لیکن ایک اٹ دی جگہ باقی ہے اللہ اکبر کبیرہ تے نبی پاک نے فرمایا فان اللہ بینا تو انا خاتم النبیین او میرے صحابیو اے محل ان سمجھو کہ نبوت دا محل بنیا وے ایک نبی سب تو آدم پیغمبر آئے نے اللہ نے اس محل دی ایک اٹ لگا دیتی پھر دوسرا نبی آیا اللہ نے دوسری اٹ لگا دیتی ہے اے سوا لاکھ یا کمو بے جننے بھی نبی رسول پیغمبر آئے نے جڑا بھی نبی دنیا تے آندا سی اس محل دی ایک اٹ لگ دی جاندی تھی اے سارا نبوت دا محل مکمل ہو گیا تے ایک اٹ باقی سی فرمایا وہ آخری نبوت دے محل دی اینٹ میں بن کر کے آیا ماں وانا خاتم النبیین جدو میں آیا ماں وہ آخری اٹ بھی لگا دیتی گئی ہے تے نبوت دا محل مکمل ہو چکی آوے ان کوئی نوا نبی نہیں آئے گا فرمایا میرے تو بعد اگر آئے گی تے قیامت ہی آئے گی نوا نبی نہیں آ سکتا فرمایا میں آخری نبی بن کر کے آیا اللہ اکبر کبیرہ اور غور کرے آجے ایک اور مقام تے نبی پاک نے انج بیان کر کیتا وے میں فانا فی النبینا موضوع تلک اللہ بنا میں نبیاں دے اندر اے محل دی آخری نبوت دی اینٹ بن کر کے آیا ماں اور ایک مقام تے نبی پاک نے مسند احمد اندر فرمایا فجیت انا واتمت تلک اللہ بنا میں دنیا تے سواستے آیا ماں کہ نبوت دے محل دی آخری اینٹ بھی مکمل ہو جائے اے نبوت دا محل مکمل ہو جاوے نا اللہ اکبر کبیرہ بعد عیسائی لوگ اور فرمایا جڑے مرزائی لوگ نے اعتراض کر دینے اے کہندے نے مسلماناں دا عقیدہ ہے کہ عیسیٰ نبی دوبارہ دنیا تے آون گے پھر تے بعد اندر ایک نبی آ گیا لا نبی بعد آئے تے گل غلط ہو جائے گی نا لیکن غور کریا جے ایک مقام تے نبی پاک نے صحیح بخاری دی حدیث 526 نمبر صفحہ اللہ اکبر کبیرہ اور غور کریا صحیح مسلم دے اندر دوسری جلد دے اندر بھی حدیث موجود ہے ایک دفعہ نبی پاک نے حضرت علی نو بلا فرمایا وے ان کر کے آپ بھائی چارہ فرما رہے تھے آپ نے فرمایا میرے پیارے علی انت منی بمنزلت ہارون ہارون فرمایا میرے بھائی علی تو میرے نال ایویں نسبت رکھنا جویں ہارون نبی حضرت موسیٰ پیغمبر نال نسبت رکھدا ہے یعنی حضرت ہارون نبی موسیٰ پیغمبر دے چھوٹے بھرا سن حضرت موسیٰ بھی نبی ہے حضرت ہارون بھی نبی ہے آپ نے فرمایا میرے پیارے علی تو میرے نال ایویں نسبت رکھنا ہے جی میں ہارون نبی دی موسیٰ پیغمبر نال نسبت ہے لیکن نال فرمایا الا انہ لا نبی بعدی ہارون تے نبی تھی لیکن میرے بعد کوئی نبی نہیں ہوئے گا ان دی وضاحت انج بھی سمجھو نا جننے نبی پیدا ہونے دی وہ میرے محبوب پیغمبر تو پہلے پیدا ہو کے دنیا تے وقت گزار چکے نہیں عیسیٰ نبی میرے نبی تو بعد ان قرب قیامت آن گے دوبارہ پیدا نہیں ہون گے وہ تے نبی پاک تو پہلے ہی پیدا ہو کے دنیا تے وقت گزار کے گئے سن اللہ نے زندہ نو آسمان تے اٹھایا تے دوبارہ نزول ہوئے گا وہ دوبارہ نہ ہی پیدا ہون گے نہ ہی کوئی دوبارہ نوی نبوت لے کر کے آن گے نہ ہی اپنی پرانی نبوت یعنی انجیل دا پرچار کرنگے عیسائیت دا پرچار کرنگے بلکہ نہیں وہ آون گے دوبارہ تے میرے نبی دے امتی دی حیثیت نہ آون گے فرمایا میرے نبی تو بعد کوئی نبی پیدا نہیں ہوئے گا کوئی نبی نہیں آئے گا عیسیٰ نبی آن گے تے نبی بن کر کے نہیں آن گے اللہ اکبر اور غور کرے آرے اللہ اکبر کبیرہ ایک اور حدیث سے غور کرے صحیح مسلم اندر حدیث موجود ہے میرے نبی فرماتا ہے الا انہ لا نبوت بعدی ایک کنے الفاظ میرے نبی بول دیں کتے فرمایا لا نبی بعدی میرے تو بعد کوئی نبی نہیں آئے گا کتے فرمایا انا خاتم النبیین میں خاتم النبیین بن کر کے آیا ماں اور اس مقام تے میں انہ لا نبوت بعدی میرے تو بعد نبوت ختم ہو گئی ہے جیڑی نبوت میں لے کر کے آیا ماں ان اللہ نے نبوت دا دروازہ بند کر دیتا وے یہ نبوت دا سلسلہ ختم ہو چکی آوے میرے تو بعد کوئی نوی نبوت شریعت دنیا تے نہیں آ سکتی اللہ اکبر کبیرہ اور غور کرے آڑینا اللہ اکبر کبیرہ ایک مقام تے جدو نبی پاک نے کر کے معراج دی رات
این کر کے اقصی بیت المقدس دے اندر گئے نے تے آدم پیغمبر تو لے کے سارے نبی این کر کے اللہ اکبر صفا بنا کر کے کھڑے ہو گئے نے ادھر سارے نبی صفا بنا کر کے کھڑے ہو گئے نے اللہ پاک نے میرے محبوب پیغمبر نو فرمایا وے حضرت جبریل امین نے نبی پاک دا ہاتھ مبارک پکڑے آوے این کر کے فاخذانی جبرائیل فقدمانی مینو جبریل امین نے بازو تو پکڑ کے این کر کے مصلی امامت تے کھڑا کر دیتا وے حتی اممتہم حتی کہ میں سارے نبیاں دی امامت کروائیے وانا خاتم النبیین اللہ نے مینو خاتم النبیین بنا دیتا وے یہ دو سارے نبیاں میرے پیچھے نماز پڑھی گئی میں خاتم النبیین بھی بن گیا میں امام الانبیاء بھی بن گیا اور جننے بھی نبی سی وہ مسجد اقصی بیت المقدس اندر جمع ہو چکے سی جڑا نبی سی وہ بیت المقدس اندر پہنچ چکیا سی معراج دی رات میں سوال کرنا مرضیاں دے کولو اگر تسی اپنے کانے دجال نو غلام احمد قادیانی بے ایمان نو نبی کہندے رے ذرا ثابت کرو کیا اے بھی معراج دی رات بیت المقدس اندر پہنچیا سی کہ نہیں پہنچیا سی فرمایا جننے بھی اللہ نے نبی بھیجے سی سارے بیت المقدس اندر پہنچ چکے سی حتی اممتہم میں سارے نبیاں دی امامت کروائی اللہ پاک نے مینوں سارے نبیاں دا امام بنا دیتا ایک اور حدیث تے غور کریا جے میرے محبوب پیغمبر نے فرمایا اللہ اکبر کبیرہ اللہ دے محبوب پیغمبر فرما دینے اللہ نے دنیا تے جننے بھی نبی بھیجے نا اللہ اکبر کبیرہ وہ ایک خاص بستی ول خاص پنڈ ول خاص علاقے تے شہر ول ایک خاص قوم ول بنا کر کے بھیجے وما ارسلناک الا کافۃ للناس بشیرا و نذیرا لیکن اللہ نے مینوں پوری انسانیت واسطے نبی بنا کر کے بھیجیا وے قیامت تک جو بھی انسان پیدا ہونے والے میں اللہ دا نبی سارے واسطے نبی بن کر کے آیا میں اللہ کافۃ للناس میں ساری انسانیت واسطے کافی بن کر کے آیا نبوت دے اعتبار نال نبی ہون دے اعتبار نال اللہ پاک نے مینوں آخری نبی بنا چھڈیا ہے ایک فرد دا نبی نا ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی میرا نبی تے واللہ میرا نبی تے واللہ کائنات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی میرا نبی تے واللہ میرا نبی تے واللہ کائنات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی سورج چن تے تارے من دے نے اس نسارے سورج چن تے تارے من دے نے اس نسارے مننا پوے گا دن تے او رات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی دنیا تے ہر کسے دی دنیا تے ہر کسے دی بولی او جاندا اے پتھر وی کلمہ پڑھ کے جس نوں پہچاندا اے پکھواں دا نبی حشرات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی واللہ میرا نبی تے واللہ کائنات دا نبی محدود جئی نبوت اے لے کے نبی آئے محدود جئی نبوت لے کے او نبی نے آئے سارے جہاں تو اوپر سارے جہاں دا رہبر بن کے نبی ہے آیا میرا نبی تے واللہ کائنات دا نبی
فرمایا سارے نبی آئے ایک خاص قوم وال خاص امت وال خاص علاقے وال، لیکن اللہ پاک نے مینوں پوری انسانیت دا نبی بنایا۔ اللہ اکبر کبیرہ۔ اور غور کرے آرے اللہ اکبر کبیرہ، میرے محبوب پیغمبر دی ختم نبوت دے حوالے نال غور کرے آرے نا، اللہ اکبر کبیرہ ایک مقام تے اللہ پاک نے انہی اعلان فرمایا، قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا۔ فرمایا میں پوری انسانیت واسطے عالمگیر نبوت لے کر کے آیا ہوں۔ اللہ اکبر کبیرہ۔ اور غور کرے آرے نبی پاک نے فرمایا، اللہ اکبر کبیرہ، فرمایا اللہ پاک نے میرے کئی ایک نام رکھے نے، آنا محمد، میرا نام محمد صلی اللہ علیہ وسلم، جن دا معنی تعریف کیتا گیا ہے، اپنے بھی تعریف کر دینے، بیگانے بھی تعریف کر دینے، انسان بھی تعریف کر دینے، حیوان بھی تعریف کر دینے، جن بھی تعریف کر دینے، فرشتے بھی تعریف کر دینے۔ میں گل مک دی مکا دیواں، 14 طبق دی کائنات اندر ہر مخلوق میرے نبی نو پہچان دیے جان دیے۔ وما ارسلناک الا رحمت للعالمین، میرا نبی کائنات دے ذرے ذرے واسطے رحمت بن کر کے آیا وے۔ یہ ساریاں مخلوقاں میرے نبی نو پہچان دیاں نے جان دیاں نے، آپ دی نبوت ایمان لے آنے والیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ فرمایا ساری کائنات اس نبی دی تعریف بیان کر دیے، اس واسطے میرا نام محمد صلی اللہ علیہ وسلم، جن دا معنی تعریف کیتا گیا وے۔ اور فرمایا آنا احمد، میرا نام احمد ہے۔ احمد دا کی معنی ہے کہ سب تو زیادہ اللہ دی تعریف کرنے والا، میں اختصار کرنا۔ فرمایا وان الماہی، میرا نام ماہی ہے۔ ماہی دا کی معنی یمحو اللہ بی الکفر، اللہ نے میرے ذریعے جزیرہ عرب دے اندر کفر و شرک نو مٹا دیتا ہے۔ میرے نبی فتح مکہ والے دن این کر کے بیت اللہ دے اندر داخل ہوئے نے، ہاتھ اندر ایک چھڑی پکڑی ہوئی ہے۔ فرمایا 360 بت بیت اللہ دے اندر جمع دے، میرے نبی این کر کے چھڑی مار کے بتاں نو توڑی جا رہے نے، انہاں نو گرائے جا رہے نے۔ نالے فرمایا کل جال حق و زہق الباطل ان الباطل کانا زہوقا، حق آ گیا باطل مٹ گیا، حق آ گیا باطل دوڑ گیا۔ فرمایا میرے ذریعے اللہ نے پورے جزیرہ عرب دے اندر کفر و شرک نو مٹا دیتا وے۔ وان الحاشر، میرا نام حاشر ہے۔ اللہ حاشر کنوں کیا جاندہ ہے، یحشر الناس علی قدمیہ، فرمایا قیامت والے دن وبیدی لواء الحمد، میرے ہاتھ اندر حمد دا چنڈا ہوئے گا۔ وما من نبی یومئذ آدم فمن سوا الا تحت لوائی، آدم نبی تو لے کے عیسیٰ نبی تک ہر نبی میں مصطفیٰ دے چنڈے دے تھلے کھڑا ہوئے گا، جن دے چنڈے دے تھلے ساری انسانیت جمع ہو جائے، انہوں حاشر کے آ جاندہ وے۔ اور آپ نے پنجواں نام بیان کیتا، فرمایا وان العاقب، میرا نام عاقب، عاقب عقب دے وچوں ہے۔ کی معنی وے؟ انہاں معنی نبی پاک نے خود متعین کیتا ہے، خود بیان کیتا ہے۔ فرمایا وان العاقب الذی لیس بعدہ نبی، میں عاقب یعنی سارے نبیاں دے پیچھے آنے والا ماں، سارے نبیاں تو آخر تے آنے والا ماں۔ وان العاقب الذی لیس بعدہ نبی، میرے تو بعد کوئی نبی نہیں آئے گا۔ اللہ اکبر کبیرہ۔ میں آخر دے ایک پیغام دینا چاہنا ماں میرے محبوب پیغمبر دی ختم نبوت دے حوالے نال۔ اللہ اکبر کبیرہ۔ میرا محبوب پیغمبر خاتم النبیین بن کر کے آیا وے، اے مرزا قادیانی لعنتی، اللہ اکبر کبیرہ، اے اس امت دا ایک اللہ کا عظیم انسان ہے، جنہوں ساری دنیا کائنات مناظر اسلام شیخ الاسلام حافظ ثناء اللہ عمر سری دے نام تے جان دیئے۔ اللہ اکبر کبیرہ۔ اے نیس بے ایمان کنے مبالے کیتے، انہاں کنے مناظرے کیتے، حتیٰ کہ ایک موقع تے حافظ ثناء اللہ عمر سری رحمت اللہ علیہ اندے اعلان
ایمان دی بنا دو، انج کر کے اندی جھوٹی بڑک دی بنا دو، قادیان دے اندر پہنچ گئے لیکن اپنے گھروں ہی باہر نہ نکلے آن۔ اللہ اکبر کبیرہ، انہاں نال کئی انج کر کے مباحثے ہوئے، مناظرے ہوئے، آخری جڑا نے اشتہار سایہ کیتا ہے نا، انہیں ایک اشتہار سچ شائع کیتا، اے مرزا قادیانی نے کہن لگا مینوں مولوی ثناء اللہ نے بڑا ہی پریشان کیتا وے، میں اللہ کے دعا کرنا ایک مبالے دی شکل دے اندر، اگر میں جھوٹا ہاں میں دی زندگی اندر مر جاواں تے کسی موذی مرض دے اندر مر جاواں، ایسی بیماری اندر مراں کہ جن دے تو لوگ بھی نفرت کرن گے، اگر ثناء اللہ نعوذ باللہ جھوٹا وے تے میری زندگی اندر اے مر جائے گا۔ اللہ اکبر کبیرہ، جدو انہیں اشتہار سایہ کیتا نا تے ایک سال نہیں گزریا، اس تو بعد انہوں حیضے دی بیماری لگ گئی، پیشاب پخانے دی بیماری لگ گئی۔ اللہ اکبر کبیرہ، اندی انج مت ماری گئی، یہ اپنی جیب دے اندر گڑ بھی رکھدا ہے تے ڈھیلا بھی رکھدا ہے مٹی دا، یہ وٹوانی کھنواتے اور کئی دفعہ پل کر کے ایک گڑ نال استنجا کر لیندا تے مٹی دا ڈھیلا کھانا شروع کر دیندا۔ ایہو جی مت ماری گی، آخر کر جدو انہیں اللہ حکم مبالے دا نے اشتہار شائع کیتا، چیلنج کیتا نا، حافظ ثناء اللہ مرسری رحمت اللہ علیہ نے اندہ مبالہ قبول کیتا۔ اللہ اکبر کبیرہ، میں ختم نبوت چند دلائل دے لگا، اس تو پہلے تھوڑی جی وضاحت کر دیا۔ جدو مرزا قادیانی نے اللہ حکم مبالہ کیتا نا، ایک سال نہیں گزریا، انہوں حیضے دی ایسی بیماری لگی، اللہ اکبر کبیرہ، کہ اپنی چار پئی دے اتے اندہ پیشاب پخانہ نکل جاندہ، کئی دن حیضے دی بیماری اندر رہا، آخر کر اللہ اکبر کبیرہ 26 مئی اور 1908 دے اندر اللہ اکبر کبیرہ اے لاہور دے اندر ہی اپنی چار پئی دے اللہ اکبر کبیر اوتے بیٹھے، انہیں کول ایک جگہ بنائی تے پیشاب پخانہ انہوں کرائے جاندے دی، وہ پیشاب پخانے والی جگہ تے بیٹھیا، اللہ اکبر کبیرہ اوتے ہی اندی جان نکل گئی، اور ایک روایت اندے بارے بیان کیتی جاندی ہے کہ جس چار پئی تے لیٹیا اوتے انہیں پیشاب پخانہ کیتا تے اسی حالت اندر ہی مر گیا۔ اللہ اکبر کبیرہ، یعنی لیٹرین دی حالت دے اندر ہی اے مر گیا۔ اللہ اکبر کبیرہ، اینا ذلیل ہویا، پھر ان دی میت نو قادیان لجایا گیا۔ قادیان ہندوستان دی ایک بستی ہے، اوتے لجا کر کے صبح ایمان نو ان کر کے قبر اندر دفن کیتا گیا، اور ان دے مبالے تو بعد حافظ ثناء اللہ مرسری رحمت اللہ علیہ 40 سال زندہ رہنے، یعنی 1948 دے اندر جا کر کے وہ فوت ہوئے رہے، یعنی اندے مبالے تو بعد تقریباً 40 سال اللہ اکبر کبیرہ حافظ ثناء اللہ صاحب یہ صحت مند رہے نے، اللہ صحیح سالم رہے نے، کوئی انہوں نے اخوڑی بیماری لگی جڑی موذی بیماری ہوئے، اللہ اکبر کبیرہ۔ لیکن میں دسنا چاہنا میرے پیغمبر دی ختم نبوت دے حوالے نال اللہ دے قرآن مجید دے اندر 100 ایسیاں ایتاں موجود نے جڑیاں پیغمبر دی ختم نبوت دے اوتے دلالت کر دیاں نے، اور نبی پاک دی حدیث وچوں 210 حدیثاں ایسیاں نے جڑیاں میرے پیغمبر دی ختم نبوت دے اوتے دلالت کر دیاں نے۔ میں چند ایتاں دا حوالہ دیاں، اللہ دی قسم اگر میرے پیغمبر تو بعد کوئی اور نبی آنا ہوندا تے قرآن مجید دے اندر اے ایت نازل نہ ہوندی، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین، اگر میرے پیغمبر تو بعد کوئی اور نبی آنا ہوندا، و اوحی الی ھذا القرآن لِأُنذِرَكُمْ بِهِ وَمَنْ بَلَغَ، یہ ایت قرآن اندر نازل نہ ہوندی، اگر میرے پیغمبر تو بعد کوئی اور نبی آنا ہوندا، تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا، یہ ایت قرآن اندر نازل نہ ہوندی، اگر میرے پیغمبر تو بعد کوئی اور نبی آنا ہوندا، قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا، یہ ایت قرآن اندر نازل نہ ہوندی، اگر میرے پیغمبر تو بعد کوئی اور نبی آنا ہوندا، وما ارسلناک الا کافۃ للناس بشیرا و نذیرا، اے پیغمبر دی ختم نبوت دے بارے اے ایت قرآن دا نازل نہ ہوندی، اگر میرے پیغمبر تو بعد کوئی اور نبی آنا ہوندا، وما ارسلناک الا رحمۃ للعالمین، اے ایت قرآن اندر نازل نہ ہوندی، اگر میرے پیغمبر تو بعد کوئی اور نبی آنا ہوندا تے میرے نبی اللہ اکبر اے سورہ نصر نازل نہ ہوندی، اگر میرے پیغمبر تو بعد کوئی اور نبی آنا ہوندا سورۃ فاتحہ نازل نہ ہوندی، اگر میرے
پیغمبر تو بعد کوئی اور نبی آنا ہوندا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ یہ آیت قرآن اندر نازل نہ ہوندی اس آیت اندر کی اشارہ کیتا گئے اللہ فرماندا ہے جڑا میں اپنے نبی دے ذکر نازل کیتا ہے قرآن اور حدیث یہ قیامت دیاں دیواراں تک یہ صحیح رہے گا میں قربان جاواں جس نبی تے جڑی نبوت نو نازل کیتا گیا شریعت نو نازل کیتا گیا قرآن دی شکل اندر نبی پاک دی حدیث دی شکل اندر اس قرآن دی زبر بھی تبدیل نہ ہوئے زیر بھی تبدیل نہ ہوئے شد بھی تبدیل نہ ہوئے مد بھی تبدیل نہ ہوئے جسم بھی تبدیل نہ ہوئے ایک نقطہ بھی تبدیل نہ ہوئے آج 1400-1500 سال گزر گئے قرآن من وان بالکل اسے حالت اندر موجود ہے اور قیامت دیاں دیواراں تک ایک قرآن تے محفوظ رہے گا لیکن کہو کہ نبی دی نبوت ختم ہوگی ایک کیسی جھوٹی گل ہے اے نبوت نبی پاک دی قرآن دی شکل اندر ہے نا نبی پاک دی حدیث دی شکل اندر ہے ایک قرآن بھی قیامت دیاں دیواراں تک رہے گا میرے نبی دی نبوت بھی قیامت دیاں دیواراں تک رہے گی اور غور کری آجے اگر میرے پیغمبر توان کوئی اور نبی آنا ہوندا میرا نبی کدی نہ کہندا لا نبی یا بعدی اگر میرے پیغمبر توان کوئی اور نبی آنا ہوندا میرا نبی کدی نہ کہندا وانا العاقب الذی لیس بعدہ نبی اگر میرے پیغمبر توان کوئی اور نبی آنا ہوندا میرا نبی کدی نہ کہندا انا خاتم النبیین اگر میرے نبی توان کوئی اور نبی آنا ہوندا میرا نبی کدی نہ کہندا ختمہ بین نبوتا اگر میرے پیغمبر توان کوئی اور نبی آنا ہوندا میرا نبی کدی نہ کہندا انا آخر الانبیاء وانتم آخر الامم میں نبیاں وچوں سب تو آخری نبیاں اور تسی امتاں وچوں سب تو آخری امت اگر میرے پیغمبر توان کوئی اور نبی آنا ہوندا میرا نبی کدی نہ کہندا نحن الاخرون السابقون اسی دنیا تے سب تو آخر تے آئے ہاں میں نبی بھی آخری ہاں میری امت بھی آخری ہے لیکن اللہ دی جنت اندر سب تو پہلے نبیاں چ میں داخل ہوواں گا اور امتاں وچ سب تو پہلے میری امت داخل ہوئے گی یہ میرا پیغمبر کدی بھی اعلان نہ کردا اگر میرے نبی توان کوئی اور نبی آنا ہوندا میرے نبی کدی نہ فرماندے امتی آخر الامم و مسجدی آخر المساجد اللہ اکبر کبیرہ اے ساریاں حدیثاں اور ساریاں ایتاں پیغمبر دی ختم نبوت دے اوتے اے دلالت کر دیاں نے اللہ اکبر کبیرہ ختم نبوت کی خاطر ہر باطل سے ٹکرائیں گے ختم نبوت کی خاطر ہر باطل سے ٹکرائیں گے جو راہ میں ہماری آئے گا ہم اس کو مار گرائیں گے ختم نبوت کی خاطر ہر باطل سے ٹکرائیں گے جو راہ میں ہماری آئے گا ہم اس کو مار گرائیں گے یہ مسئلہ ہے جب ایمان کا کیا خطرہ پھر جسم و جاں کا اس مسئلے کو جو چھیڑے گا پھر تاج اچھالے جائیں گے کیا حاجت ہے ہمیں زندگی کی زندگی میں پھر شرمندگی کی سب وار کے اپنی جندڑی کی خود بدن پہ کفن سجائیں گے گستاخ نبی کا چلتا بھی رہے گستاخ نبی کا چلتا بھی رہے کیوں امتی دل میں جلتا رہے گستاخ کو آگ لگا کر ہی سینے کی آگ بجھائیں گے اس راہ محبت میں ہم سے مہمان بنے جو جیلوں کے اس راہ محبت میں ہم سے مہمان بنے جو جیلوں کے کل جنت ہزی کے باغوں میں تختوں پہ دیکھے جائیں گے پیغمبر کی نبوت کی خاطر ایک ختم نبوت کی خاطر ایک پیغمبر کی نبوت کی خاطر شاکر کی جان بھی حاضر ہے نبو ختم نبوت کی خاطر شاکر کی جان بھی حاضر ہے ایک جان نہیں ان پر تو ہم لکھ بار بھی صدقے جائیں گے میرا پیغمبر کون ہے انا خاتم النبیین انا خاتم النبیین انا خاتم النبیین لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی میں نے ایک گل یاد آئیے میری جماعت دا عظیم جرنیل اللہ اکبر کبیرہ علامہ حبیب الرحمان یزدانی صاحب جدو ختم نبوت نو بیان کر دے وہ کہندے ان گل نو سمجھان واسطے کہندے دیکھو نا ایک جڑی ریل گڈی چل دی ہے نا ایک خیبر تو چل دی ہے اللہ اکبر کبیرہ اندے کئی ایک سٹاپ آندے نے اے اسلام آباد رک دیے پھر اگے چل کے لاہور رکے گی اگے جا کے اوکاڑے رکے گی پھر ملتان اندر رکے گی حیدرآباد رکے گی ایندا آخری سٹیشن جڑا ہے وہ کراچی ہے جڑا کراچی تو اگے ریل نو چلائے گا وہ سمندر دے اندر گر جائے گا فرمایا نبوت دی گڈی چلی ہے سب تو پہلا سٹیشن نبوت دا حضرت آدم پیغمبر
پیغمبر ہے۔ اگے چل دیا نوح پیغمبر تے آ کر کے نبوت رکی، اگے چل دیا حضرت ابراہیم پیغمبر دے سٹیشن تے اے نبوت آئیے، اسماعیل نبی تک آئیے، موسیٰ کلیم اللہ تک آئیے، اسحاق نبی تک آئیے، اے سارے نبیاں تو چل دیا چلا دیا، اے نبوت دا آخری سٹیشن اللہ پاک نے میرے نبی نو بنایا ہے۔ اے نبی پاک فرمایا انا خاتم النبیین، میں نبوت دا آخری سٹیشن بن کر کے آیا، میں آخری نبوت آخری نبی بن کر کے آیا۔ جیڑا بندہ میرے نبی تو اگے نبوت تو گڈی نو چلائے گا، جویں کراچی تو اگے اگر گڈی چلے گی سمندر دے اندر گر جائے گی، ایویں جیڑا بندہ میرے پیغمبر تو اگے نبوت نو چلائے گا، میں اللہ دی قسم اٹھا کر کے کہنا، نبی پاک نے فرمایا میری امت دے اندر سلاسونا دجالونا کذابونا 30 ایسے لوگ آن گے جڑے میرے تبا نبوت دی گڈی نو چلان گے، نبوت دا دعویٰ کریں گے۔ جڑا میرے پیغمبر تو اگے نبوت دی گڈی نو چلائے گا، اللہ دی قسم اللہ دی جہنم اندر گر جائے گا، وہ نبی نہیں ہے بلکہ دجال ہوئے گا، وہ کذاب ہوئے گا، وہ جہنم دا کتا ہوئے گا۔ وہ جہنم دے کتیاں وچوں ایک کتے دا نام مرزا غلام احمد قادیانی ہے، جن دی ایک اکھ بھی کانی ہے۔ وہ تسی سارے سمجھدارو، جس ٹرک دیاں 2 لائٹاں چوں ایک لائٹ نہ جلے، موٹر وے والے موٹر وے تے گڈی نو چڑھن نہیں دیندے، ایک کانا ہو کر کے نبوت دے ریلوے سٹیشن تے اپنی نبوت نو چلانا چاہندے۔ اللہ اکبر کبیرہ، ایک گل دسان ایندی ماں دا نام جو بھی سی، لیکن لوگ کہندے سی ایک کسیٹی دا پتر ہے، کسیٹی دا پتر ہے، ایندے ابے دا پتہ ہی نہیں چلدا سی۔ کسی نے کیا پیارا جملہ کیا مولانا منظور صاحب نے، کہندا ہے ربانا یا ربانا، ابا ایندا لبانا، مرزے دی ماں نو سارے جان دے تے ابا ایندا لبانا۔ یہ بندہ ہے جن دی ماں نو محلے والے کہندے سی کسیٹی، ایک کسیٹی دا پتر ہے۔ اللہ اکبر کبیرہ، ایہو جہا کانا نبی نہیں ہو سکدا۔ اور میرے ہاتھ اندر قرآن ہے، اللہ دی قسم جیڑا بھی نبی دنیا تے آیا ہے نا، اپنے دور اندر وہ پورے جہان تو سونا ہوندا ہے۔ یہ بھی نبی دی نبوت دی دلیل ہوندی ہے۔ اللہ ہر نبی نو اس دور اندر پورے جہان تو سونا بنادا ہے۔ ایک دفعہ مناظرہ ہویا حافظ ثناء اللہ امر سری نال، تے کہن لگے اے دنیا والو ویکھو، اے مرزے دی فوٹو بھی سامنے کر دیتی، فرمایا مرزا ویکھ لو تے مینوں ویکھ لو، انہاں دوواں چوں فیصلہ کرو کہ سونا کون ہے، کیڑا زیادہ سونا ہے۔ اگر نبی ہوندا تے میں ہوندا، لیکن نعوذ باللہ 1000 بار نعوذ باللہ، میں آخری پیغمبر دا غلام بن کر کے آیا ہاں، اور نبی پورے جہان تو سونا ہوندا ہے۔ انہاں نوں نبی بنان واسطے بندہ بھی کوئی چجدا نہیں لبیا، اگر لبیا تے کہ کانا بندہ ہی لبیا ہے۔ بھر کے غور کرے آڑے اللہ اکبر کبیرہ، میرے محبوب پیغمبر دے بارے اللہ اعلان فرماندا وے۔ اللہ فرماندا ہے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ ایک اور اسلوب دے غور کرے آئی نا، اے صحیح مسلم اندر حدیث موجود ہے، نبی پاک نے فرمایا لا تزال طائفۃ من امتی منصورین علی الحق ظاہرین علی الحق حتی تقوم الساعہ۔ میرے نبی نے فرمایا میری امت دے اندر ایک گروہ ایسا ہوئے گا جڑا قیامت تک حق تے رہے گا، اور جہاد بھی کردا رہے گا، قلم نال بھی جہاد کرے گا، اے تلوار نال بھی جہاد کرے گا، ظاہرین علی الحق یعنی دلائل دے اعتبار نال ہمیشہ غالب رہے گا، اور قیامت دیاں دیواراں تک فرمایا حتی تقوم الساعہ، حتیٰ کہ قیامت آ جائے گی، لیکن میری امت دا گروہ باقی رہے گا۔ اور جس امت دا گروہ قیامت تک حق تے رہے گا، پھر نویں نبی دی ضرورت کیویں پے سکدی ہے۔ اللہ اکبر کبیرہ، اے قرآن بھی قیامت تک رہے گا، میرے نبی دی نبوت بھی قیامت تک رہے گی۔ فرمایا میرا نبی خاتم النبیین بن کر کے آیا وے۔ اللہ اکبر کبیرہ، ایک اور مقام تے میرے نبی نے فرمایا اللہ اکبر، ایک دفعہ نا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک جگہ تے بیٹھے ہوئے نا، تے نکل کے کوئی چیز ویکھ دیاں انہاں دے سامنے ایک ترار دا ورق آ گیا، ایک ورق آیا ہوندے تے ترار دیاں کچھ ایتاں لکھیاں ہوئیاں سی، یہ مجمع الزوائد اندر موجود ہے، تے غور کرے آڑے اللہ اکبر کبیرہ، انج کر کے حضرت عمر نے ترار دا ورق پکڑے آوے،
ਇਹਨੂੰ ਪੜਨ ਲੱਗ ਪਏ ਨੇ। ਇੰਜ ਪੜੀ ਜਾਂਦੇ ਨੇ, ਪੜਦਿਆਂ ਇਧਰ ਨਬੀ ਪਾਕ ਵੀ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਏ ਨੇ और कई एक सहाबा भी नाल मौजूद ने। हज़रत उमर कहन लगे अल्लाह दे महबूब पैगंबर जी तुरात दियां कुछ ऐतां ने ते बड़ियां प्यारियां ने, यानी उन्हां दे दिल अंदर सिर्फ ये तसव्वुर सी कि तुरात भी अल्लाह दी इल्हामी किताब है, अल्लाह दी नाज़िल करदा इस्लामी किताब है, इल्हामी किताब है। इस वास्ते कहन लगे इहदे अंदर ते बड़ियां प्यारियां गल्लां लिखियां ने। ते मेरे आका दा चेहरा सुरख हो गया गुस्से नाल, मेरे आका दा चेहरा मुतखय्यर हो गया, क्योंकि अल्लाह दा कुरान कहंदा है युहर्रिफून अल कालिमा अम मवादिही। यहूदियां ने तुरात अंदर तहरीफ कर दी, ऐतां तब्दील कर दित्तियां ने। कुरान मजीद ने सानू खबर दी युहर्रिफून अल कालिमा अम मवादिही। इन्हां अपनी तुरातो अंजीर दे कलिमात नूं इन करके मिटा के अपने कोलों कई कलिमात दाखिल कर दिते ने। तहरीफ लफ्जी भी कीती ते मानवी भी तहरीफ कीती है। मेरे महबूब पैगंबर दा चेहरा मुतगय्यर हो गया वे। एक और सहाबी हजरत उमर ने हाथ दा इशारा करके कहंदे अल्लाह है प्यारे उमर तू नबी पाक दा चेहरा नहीं वेखदा, तेरी गल सुन के आका गुस्से अंदर आ गए ने। हजरत उमर ने नबी पाक दे चेहरे वाल वेखिया ते इन करके खौफ ज़दा हो गए। पता चल गया कि नबी पाक नूं मेरी इस गल तो गुस्सा लगे आवे। ते हजरत उमर कहन लगे रज़ीतु बिल्लाहि रब्बन व बि मुहम्मदिर रसूला व बिल इस्लामी दीना। कहन लगे अल्लाह दे महबूब पैगंबर मेरा ओ इरादा नहीं सी, अल्लाह अकबर कबीरा, मैं ते वैसे ही गल्लां विचों गल कर दी कि ऐतां बड़ियां प्यारियां ने, लेकिन रज़ीतु बिल्लाहि रब्बन मैं अल्लाह दे रब होन ते राज़ी हो गया। व बि मुहम्मद रसूला मैं तुहाडे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे रसूल होन ते राज़ी हो गया। व बिल इस्लामी दीना मैं इस्लाम दे दीन होन ते राज़ी हो गया। ते मेरे नबी ने एक तरीकी जुमला बोलिया, मेरे आका फरमांदे मेरे प्यारे उमर सुन लेना और दीगर सहाबियों तुसी भी सुन लो। लौ काना मूसा हय्यन मा वासाउ इल्ला तबाई। फरमाया मेरे प्यारे उमर तू ते तुरात दियां गल्लां पिया करना कि तुरात दियां ऐतां किन्नियां प्यारियां ने, लेकिन मैं अल्लाह दा नबी कहना अगर साहबे तुरात मूसा पैगंबर भी दोबारा जिंदा हो करके इस मुकाम ते आ जावे ते मूसा पैगंबर भी अपनी किताब तुरात ते अमल नहीं कर सकता। मा वासाउ इल्ला तिबाई मूसा पैगंबर नूं मेरी पैरवी करनी पेगी, मेरियां ही गल्लां मन्नियां पैणगियां, मेरे दीन ते अमल करना पेगा। अगर साहबे किताब नबी भी आ जाए वो अपनी किताब ते शरीयत ते अमल नहीं करेगा, वो मैं मुस्तफ़ा दे शरीयत ते अमल करेगा। और मैं अंतुम हज़्ज़ी मिनल उमामी अंतुम हज़्ज़ी मिनल उमामी वाना हज़्ज़ुकुम मिनन नबीयीना। फरमाया मेरे प्यारे उमर और सहाबियों तुसी सारियां नबियां दियां उम्मतां विचों मैं नबी दी उम्मत हिस्सा बन करके आए हो। वाना हज़्ज़ुकुम मिनन नबीयीना और मैं तमाम नबियां विचों तुहाडा नबी हिस्सा बन करके आया हूं। फरमाया हर नबी नूं अल्लाह ने जो उम्मत देनी थी ना वो हिस्सा मेरा मुकर्रर करके तुसी मेरी उम्मत बन करके आए हो। और हर उम्मत नूं अल्लाह ने कोई ना कोई नबी देना ही ना, सारे नबियां विचों अल्लाह ने मैं नबी नूं तुहाडा हिस्सा बनाया है, मैं तुहाडा आखिरी नबी हां, तुसी मेरी आखिरी उम्मत हो। आपने फरमाया कहा तैनी आना व सादु कहा तैनी, जिवें दो उंगलां बराबर ने इवें मेरे तो बाद क़यामत ते आ सकदी लेकिन कोई नबी नहीं आ सकदा। ये मेरे महबूब पैगंबर दी खत्मे नबूवत अल्लाह दी कसम अगर कोई नबी पाक नूं नबी मान दे लेकिन खत्मे नबूवत दा इनकार करेगा वो नबूवत दा चोर ते डाकू भी है और जहन्नम अंदर जाएगा। अल्लाह के दुआ के अल्लाह पाक नबी पाक दी खत्मे नबूवत दे सानू कमा हक हो ईमान लियान दी तौफीक अता फरमाए और सानू नबी पाक दी खत्मे नबूवत दी खातर जान कुर्बान करन दी तौफीक अता फरमाए।